اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام ہانی دے گھر آرام کیوں کر رہے ہیں؟ اس واسطے کہ جو گھر میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا حقیقی گھر ہے، اس گھر نو تو رب العالمین نے اپنے محبوب دی برکت دے نال پہلے ہی نواز دیتا ہے۔ میرے کریم آقا چاہندے سن کہ میرا سفر معراج ام ہانی دے گھروں شروع ہوئے، تاکہ اس سفر معراج دی برکت دے نال پوری زندگی قیامت تک جب تک لوگ میرے معراج نو بیان کرتے رہن گے، ام ہانی دا تذکرہ ہوندا رہے گا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ام ہانی دے گھر آرام فرما، تے رب العالمین نے جبریل نو فرمایا، جبریل عرض کیتے یا رب العالمین حکم ہوئے۔ میرے مالک کائنات نے فرمایا جبریل جنت چلا جا تے براق لے لے، نوری براق، جس براق نو میں اپنے محبوب دی سواری دے واسطے اج دے دن دے واسطے منتخب کیتا ہے، براق لے جا تے میرے محبوب دی بارگاہ دے اندر چلا جا۔ یا رب العالمین کلا جاواں؟ فرمایا نہیں کلیا نہیں جانا، میرے محبوب دے گھر جانا ہے، میرے محبوب دی بارگاہ دے اندر جانا ہے، تے دولا کلا آوے تے سجدہ نہیں۔ یا رب العالمین پھر کیویں جاواں؟ فرمایا 70,000 فرشتیاں دی برات لے جا، 70,000 فرشتے نال لے، میرے محبوب دی بارگاہ دے اندر چلا جا۔ جبریل نے براق لے آئے، میرے کریم آقا دے در دولت آیا، حاضر ہویا ہے۔ ویکھے کریم آقا اندر آرام فرمانے، دروازہ بند ہے۔ جبریل نے سوچیا اگر دروازہ کھڑکانا تے بید بھی ہو جائے گی، اگر آواز دینا، رب العالمین نے آواز تو منع کیتا ہے، آواز بھی دیتے تے بید بھی ہو جائے گی۔ رب العالمین دی بارگاہ دے نزد کیتی، مولا محبوب آرام فرمائے تے جگاواں کیویں؟ میرے رب العالمین نے فرمایا جبریل آواز نہیں دینی، دروازہ نہیں کھڑکانا، چھت تے چلا جاؤ، اپنے نوری پرا نوری ہتھاں دے نال او چھت نو کھولنے بھی او میں جتھے میرے محبوب دا رخ انور ہے، چھت تو کھول دے سمٹ کے، اج تو فرشتہ بن کے نہیں، اپنی طاقت نال نہیں جانا، اپنے آپ نو سمیٹ کے جا میرے محبوب دی بارگاہ دے اندر، غلام بن کے جا، سکڑ کے جا تے چھت تو گزر جا کے میرے محبوب نو پھر بھی ہلانا نہیں، آواز نہیں دینی۔ یا اللہ کی کراؤں؟ فرمایا میں تیرے کفوری ہونٹ اس واسطے بنائے نے، میرے محبوب دیاں تلیاں نو بوسا دے، جدو تیرے کفوری ہونٹاں دی ٹھنڈک میرے محبوب نو محسوس ہوئے گی، میرا محبوب بیدار ہو جائے گا۔ جبریل نے میرے محبوب علیہ السلام دیاں تلیاں نو چمیا، تے جبریل تیرے تو قربان جاواں، قیامت تک آن والے سنیاں دے واسطے مسئلہ حل ہو گیا ہے۔ تے شاعر نے ترجمانی کی تھی، چمن دی ریت ساکو او جبریل نے سکھائی، چمن دی ریت ساکو او جبریل نے سکھائی، جبریل پیر چمے مدنی کو جا گیا، چمنا جے کر گناہ ہے او ونج فتوے لاؤ ناتے، ایویں
ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਨੂੰ ਚੁੰਮਨੇ ਆ ਤੇ ਐਵੇਂ ਨਹੀਂ ਚੁੰਮਦੇ, ਸਾਨੂੰ ਜਿਬਰੀਲ ਨੇ ਦੱਸਿਆ।